بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ بلا تاخیر میں دعوت سخن دیتا ہوں ہمارے سمندری سے آنے والے مہمان محترم جناب حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں محبت اہل بیت اور اسی طریقے کے ساتھ سیدہ خدیجہ الکبریٰ اور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہما کے عنوان پر اپنے بیان کو ہمارے سامنے پیش فرمائیں۔ ذرا جوش سے نعرے کا جواب دیجئے۔ نعرہ تکبیر، رہبر و رہنما محبت اہل بیت مولانا اسماعیل عتیق صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی قل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تھے۔ حضرات، میرے تو قبل محبوب عوام فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اقبال قصوری صاحب حافظہ اللہ تعالی بہت ہی شاندار اور بڑی پیاری گفتگو فرما چکے ہیں۔ ہونا تو قبل شاعر اسلام شاعر توحید و سنت حضرت مولانا قاری تاج محمد شاکر صاحب حافظہ اللہ تعالی اور میں دعا کرنا مسجد انتظامیہ جماعتی نمازی
خطیب و امام جن بھائیوں نے محنت کوشش کر کے اج دا پروگرام رکھے ہے، نہایت ہی قابل احترام فاضل نوجوان حضرت مولانا قاری محمد شعیب امین سلفی صاحب حافظ اللہ تعالی، محترم جناب قاری محمد آصف صاحب، اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، آمین پھر کہہ دو۔ حضرات توجہ میری طرف رہے، محترم قاری صاحب نے جو فرمایا اس سے حوالے نل چند باتاں عرض کرن تو بعد اجازت چاہاں گا۔ گوڑے گٹے چھڑ کے رب العالمین دی رضا اور رحمت لی تشریف رکھو، جتنا وقت گزارے ہے یا مزید بہو گے انشاءاللہ یہ ٹائم تو اڈا بیکار نہیں جائے گا، کہہ دو انشاءاللہ۔ انشاءاللہ یہ ٹائم عبادت بن جائے گا، عبادت دی روح عبادت دی جان بن جائے گا انشاءاللہ۔ حضرات، نبی رحمت محسن انسانیت امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر بیک وقت 9 آزاد بیویاں بیک وقت رہیاں، کل آپ دیاں بیویاں 11، 2 لونڈیاں بھی۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلا نکاح سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمائے۔ تو جو ہے میری طرف میں بات شروع کرنا چاہنا اور نہایت اختصار نال محترم قاری صاحب فرما رہے نے سیدہ خدیجہ، سیدہ فاطمہ اور محبت اہل بیت، چونکہ حضرات یہ مضمون ایک نہیں 3 مضمون دسے نے، کم از کم ایک مضمون 1.5 2 گھنٹے دا، میں مختصر صرف انشاءاللہ الرحمن جو ڈیوٹی لگی ہے اسے حوالے نال صرف اشارہ کر کے بات نو کسی نتیجے تک پہنچاواں گا، توجہ میری طرف رہے۔ سب تو پہلا نکاح حضور علیہ السلام نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا، اور جب تک سیدہ خدیجہ زندہ رہیاں نے آپ علیہ السلام نے اور کوئی دوسرا نکاح نہیں فرمایا۔ حضرت سیدہ خدیجہ دی وفات تو بعد دوسرا نکاح آپ علیہ السلام نے سیدہ سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا۔ تیسرا نکاح سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا تیسرا نکاح ہے۔ پھر یکے بعد دیگرے آپ علیہ السلام نے کئی نکاح فرمائے۔ ان تمام ازواج مطہرات چو اللہ پاک نے سب تو پہلی بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا، سیدہ خدیجہ دے بطن چو 4 بیٹیاں اور 2 بیٹے اللہ پاک نے میرے محبوب نو عطا فرمائے،
اور ایک بیٹا ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ اے سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن چو اللہ پاک نے عطا فرمایا. اور دیگر جتنیاں آپ علیہ السلام دیاں بیویاں ازواج مطہرات نے انہاں چو اللہ پاک نے اولاد نہیں دیتی. مرضیاں دا مالک اختیارات دا مالک کون ہے؟ اللہ. حضرات آپ علیہ السلام دیاں 4 بیٹیاں 2 بیٹے حضرت خدیجہ دے بطن چو رضی اللہ تعالی عنہ. ایک بیٹا ابراہیم سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بطن چو. بیٹیاں نو اللہ پاک نے زندہ رحم دیتا. بیٹے بچپن اندر ہی فوت ہو گئے نے. پتوں کی شہر دے نوجوان غیور مسلمانوں اور بزرگوں عطا عرش والے رحمان دیے او بیٹیاں دیوے پتر دیوے جے دیوے تے دے کے بلا لے. اختیارات دا مالک کون ہے؟ پھر بولو کون ہے؟ اللہ. کہندہ جی کردہ ہے کہ رب پت نہ دیوے پھر پتر جوانیاں نہ مانن. حضرات انبیاء بھی پتران دی ضرورت محسوس کر دے گئے لیکن اصل بات ہے تمام اختیارات صرف عرش والے رحمان دے کول نے. پھر بولو مرضیاں دا مالک کون ہے؟ آپ دے بیٹے بچپن اندر فوت ہو گئے. بیٹیاں زندہ رہیاں اور بیٹیاں آپ دیاں 4 نے. 4 بیٹیاں دی شادی ہوئی. پھر اللہ پاک نے انہاں نو اولاد بھی دیتی. حضرات ایک ایسا طبقہ ایک ایسا گروہ جیڑا آندہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کوئی بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. حالاں اے بات اے عقیدہ قرآن پاک دے خلاف ہے. ہاں رب العالمین نے جتھے پیغمبر دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا ہے اتھے جمع دا سیگا آ رہا ہے ایک نہیں. آپ علیہ السلام دیاں 4 بیٹیاں نے. سورہ احزاب سنو ذرا قرآن محبتنا اللہ عمل دی توفیق نصیب فرمائے. نبی رحمت دی ایک نہیں ایک نالو بہتیاں یعنی 4 بیٹیاں نے. کنیاں نے بولو؟ قرآن اندر فرمایا یا ایوہ النبیو کل ازواج کا وبنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم. اللہ ذوالجلال دا قرآن. حضرات گل ذرا قرآن دی سنیا جے معنی کیے ترجمہ کیے
فرمایا یا ایوہ النبیو، اے نبی یعنی جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اے سونیا محبوبہ کل ازواج کا، فرما دیو کہہ دیو اپنیاں بیویاں نو، کل ازواج کا، پہلے اپنیاں تمام بیویاں نو فرما دیو، پھر فرمایا وابنات کا، اپنیاں چارے بیٹیاں نو کہہ دیو۔ حضرات گل ذرا قرآن دی سنیا جے، اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی جتھے ازواج دا تذکرہ نال پیارے پیغمبر دیاں بیٹیاں دا تذکرہ ہے، میں پہلے بھی بات عرض کر چکا ہوں بھئی ایک وقت میرے آقا دے کرے 9 بیویاں رہیاں، آقا دیاں کل آزاد 11 بیویاں، 2 آپ دیاں لونڈیاں نے، اللہ پاک فرما رہے نے کل ازواج کا، اے محبوبہ پہلے اپنیاں ساریاں بیویاں نو فرما دیو، پھر فرمایا وابنات کا، اپنیاں چارے بیٹیاں اپنیاں ساریاں تیاں بیٹیاں نو فرما دیو، پھر فرمایا ونساء المؤمنین، تے عام مومن بیبیاں نو کہہ دیو، مومنات نو کہہ دیو، عام اللہ والیاں ساریاں بیبیاں نو فرما دیو۔ عرشاں والے ربا کس بات دا اعلان کراں، کیڑا آرڈر تے حکم فرماواں، مولا فرماندے نے یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا، نی بیبیو جدوں کراں چو باہر نکلیا کرو، سر تو لے کے پیراں تک موٹیاں چادراں اوڑ کے نکلیا کرو، پردہ کر کے نکلیا کرو، باحیا بن کے نکلیا کرو، با کردار بن کے نکلیا کرو، اپنے جسمانو لکا کے نکلو، اپنے جسمانو چھپا کے نکلو، چہریانو لکا کے نکلو۔ فرمایا یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا، جدوں بیبیاں پردہ کرنگیاں ملے گا کی، فرمایا ایعرفن فلا یعزیل، پردہ کرن والیاں بیبیاں ایسا تکلیف تو بچا دیتیاں جان گیاں اور پہچانیاں جان گیاں، پردہ کرن والیاں اللہ والیاں بیبیاں نے، یہ نیک بیویاں نے، یہ نیک بیبیاں نے، یعنی پردہ کرن والیاں باحیا خاتون نے۔ حضرات گل سنیا جے، اللہ والیاں نے، اور اللہ ذوالجلال دا قرآن کی آندائے، حضرات گل ذرا محبت نہ سمجھن والی، ایعرفن فلا یعزین، پہچانیاں بھی جان گیاں کہ اللہ والیاں نیک بیبیاں نے، ایسا تکلیف تو بھی بچا دیتیاں جان گیاں۔ وَقَانَ اللَّهُ غَفُورَ الرَّحِيمَ، اور ہے وہ اللہ ذوالجلال غفور الرحیم، معاف کرنے والا مہربان، اللہ پاک غفور الرحیم، درگزر کرنے والا، معاف کرنے والا، بہت بڑی مہربان ذات، عرشاں والے رحمان دی ذات ہے۔ میں جڑی بات دسنا چاہنا ہوا، اس مقام پہ اللہ پاک نے پیغمبر دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا ہے، جگاں دے پیر دی ایک نہیں ایک نالو بہتیاں، یعنی 4 بیٹیاں نے، 4 بیٹیاں سیدہ خدیجہ دے بطن چو اللہ پاک نے عطا فرمائیاں نے۔ بڑی بیٹی زینب، سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، میرے پاک پیغمبر دی سب تو بڑی بیٹی زینب، جگاں دے
دے پیر نے حضرت زینب دا نکاح ابو العاص رضی اللہ تعالی عنہ دے نال فرمایا ہے. ابو العاص حضرت سیدہ خدیجہ دا پانجا لگدا ہے رضی اللہ تعالی عنہ. اے بدر تو بعد دارہ اسلام دے اندر داخل ہوندے نے. حضرات گل ذرا غور نال محبت نہ سمجھن والی ہے. حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ اے ہجرت تو بعد کافی دنوں بعد مسلمان ہوئے. دوسری بیٹی میرے پاک پیغمبر دی رقیہ رضی اللہ تعالی عنہا, حضرت رقیہ دا نکاح حضرت عثمان بن عفان نال ہویا ہے رضی اللہ تعالی عنہا. میرے پاک پیغمبر بدر دیاں لڑائیاں لڑن گئے نے. حضرت رقیہ بیمار سی, سیدہ رقیہ بیمار, جگاں دے پیر بدر دی فتح تو واپس آئے, سیدہ رقیہ فوت ہو گئیاں رضی اللہ تعالی عنہا. میرے آقا دی تیسری بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہا, سیدہ ام کلثوم دا نکاح رقیہ تو بعد عرشاں والے رحمان دے آرڈر نال میرے پاک پیغمبر نے عثمان بن عفان دے نال کر دیتا ہے. اے آپ دیاں 3 بیٹیاں, چوتھی بیٹی میرے آقا دی سیدہ فاطمہ جڑی سب تو پیاری تے چہیتی بیٹی, سب تو لاڈلی بیٹی ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا. نوجوانوں میرے بزرگوں گل سنن والی ہے جڑی ساریاں تو چھوٹی اولاد ہوئے, اے پتر ہوئے یا بیٹی ہوئے, ان دے نال ماں باپ نو محبتاں کچھ انوکھیاں ہویا کر دیاں نے. سب تو پیاری چھوٹی بیٹی جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. لوگوں کون فاطمہ؟ زوجہ علی المرتضی فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ خاتون جنت فاطمہ. ارے کون فاطمہ؟ جنتی بیبیاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا. ارے کون فاطمہ؟ حسن حسین دی اما جان فاطمہ, حسنین کریمین دی امی جان فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ میرے پاک پیغمبر دے دل دا ٹکڑا فاطمہ, آپ دیاں اکھاں دا چین فاطمہ, میرے پاک پیغمبر دا جگر گوشہ فاطمہ, آپ دے دل دا سرور تے اکھاں دا چین فاطمہ رضی اللہ تعالی عنہا. میرے پاک پیغمبر سیدہ فاطمہ دے نال محبتاں کچھ انوکھیاں ہی کر دینے, محبتاں کچھ عجیب طرح دیاں کر دینے. حتیٰ کہ آپ دیاں جتنیاں بیٹیاں نے محبت میرے آقا ساریاں نال کر دینے, پیار تے ساریاں نال کر دینے. جی میں مینوں تینوں اپنی اولاد نال پیار ہوندہ ہے, جی میں تینوں مینوں اپنیاں بیٹیاں تے پتران نال پیار ہوندہ ہے, میرے آقا انجی اولاد نال پیار کریا کر دے. بیٹے فوت ہو گئے, بیٹیاں رب نے زندہ رہن دیتیاں. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ دی قسم کدے متھے وٹ نہیں پایا, کدے تیوڑی نہیں پائی, بلکہ میرے آقا فرمان دینے عطا عرش والے رحمان دی. بیٹیاں دے وے تد وی رب دی مرضی, پتر دے وے تد وی رب دی مرضی, بلکہ میرے پاک پیغمبر نے بیٹیاں دا مان بدایا ہے. جگاں دے پیر فرمان دینے بخاری دی روایت امام کائنات نے فرمایا, لوگو جنہوں اللہ پاک 2 بیٹیاں دے دے وے, جنہوں پروردگار 2 تیاں دے دے وے, باپ متھے وٹ نہ پائے, تیوڑی نہ پائے, بیٹیاں دی پیدائش تے اے متھے وٹ نہ پائے, پریشان نہ ہوئے, بلکہ اللہ پاک دیاں تعریفاں کرے دین والا جو اللہ ہے. پھر اینا دی بیٹیاں دی پرورش اچھی طرح کر دائے. جدو بیٹیاں جوان ہو جاندیاں نے, جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر انہاں بیٹیاں دی چنگی جگہ تے اگے شادی کر دیندا ہے۔ میرے آقا فرماندے نے دنیا جہان دے لوگو قیامت دا دن ہوئے گا انہاں بیٹیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں دو انگلاں نال نے۔ آؤ نہ مجری بات دسنا چاہنا وا جس پیغمبر دا میں تو کلمہ پڑھے آئے اللہ پاک نے اس محبوب نو 4 بیٹیاں دتیاں نے۔ آقا چواں نال پیار کر دینے اختیارات دا مالک اللہ ہے تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا چھاڑ دے تو بندیا شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کولنے۔ حضرات پتران دی لوڑتے نبیاں نو بھی ہے وے لیکن مرضی رب دی لوت نبی نو نریاں بیٹیاں دیتیاں نے یعقوب نبی نو پتران دی فوج دیتی ہے حضرت شعیب نو نریاں تیاں دیتیاں نے نریاں بیٹیاں دیتیاں نے بول بول میرے بزرگا بول مرضیاں دا مالک کون ہے بڑا باپ شعیب تے پت کوئی نہ اب پتوں کی دیو باشیو سجے کھبے نہ تعلق رکھنے والو اتیاں پت دین والا کون ہے تمام اختیارات مالک اللہ ہے جے دیوے عام بندے نو دے دیوے نہ دیوے نبیاں نو نہ دیوے اختیارات مالک کون ہے بولو بولو اور قرآن بھی آندہ ہے مولا فرماندے نے للہ ملک السماوات والارض پھر کہہ دیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکران وَإِنَاسًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ ذوالجلال دا قرآن حسرات گل قرآن دی سنیاں جے مولا فرماندے نے للہ ملک السماوات والارض اور دنیا جہان دے لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے زمین و آسمان دی بادشاہی رب ذوالجلال واسطے زمین و آسمان دا خالق مالک بادشاہ اللہ جو پیدا کردہ ہے مرضیاں دا مالک عرشاں والا رحمان فرمایا یا ابو لمن یشاء اناسا نریاں بیٹیاں دے وے اللہ ذوالجلال دی مرضی نریاں تیاں دے وے اللہ پاک نے تے پہلا بیٹیاں دا تذکرہ فرمایا ہے بیٹیاں والے ہو تیاں والے ہو اللہ پاک نے اس مقام تے پہلا بیٹیاں دا تذکرہ فرمایا ہے پھر پتران دا تذکرہ فرمایا ہے پہلا اللہ پاک نے تیاں دا تذکرہ فرمایا کی معنی ہے اس دور دی اندر دور جہلیت اندر لوگ بیٹیاں نو آر سمجھ دے لوگ بیٹیاں نو نحوست جان دے اللہ پاک دی قسم ہے سنیاں جے غور نال لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیں دے زندہ درگور کر دیں دے اللہ پاک نے بیٹیاں دا پہلا تذکرہ فرمایا پتران دا بعد کی معنی اللہ پاکے تے بیٹیاں دی عظمت نو 4 چند لانا چاندے نے دسنا چاندے نے لوگو بیٹی پیدا ہوئے تد بھی خوشی کرو پتر دے وے رب تد بھی خوشی کرو اور بیٹی اللہ پاک دی رحمت ہویا کر دیئے پتر اللہ پاک دی نعمت ہویا کر دے اس مقام تے پہلا تذکرہ بیٹی دا پھر پتر دا فرمایا یا حب لمن یشاء اناسا
پھر کہہ دے اچھی کہہ دے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور نریاں تیاں دے وے اللہ دی مرضی نرے پتر دے وے رب دی مرضی فرمایا او یسبجہم ذکرانا و اناسا تیاں تے پتر رلوی ملوی اولاد دے وے پھر بھی رب دی مرضی قرآن اندہ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کسے نو نہ تیاں دے وے نہ پتر دے وے ایویں بانج پن دی اندر زندگی نگاہ دے وے دولتاں دیندہ ہے مال دیندہ ہے اولاد نہیں دیندہ بولو مرضیاں دا مالک کون ہے اختیارات دا مالک کون ہے انہو علیم قدیر حسرات میں جڑی بات دسنا چاہنا وا میرے آقا نو 4 بیٹیاں شعیب نبی نو نریاں تیاں بڑا باپ شعیب تے پوتے کوئی نہ پیاں بیٹیاں بکریاں 4 دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ لستاں چکے اس موج باہر دیاں انہوں کول پوچھ دائے تمہیں کی کرنا ہے اتے شانان کردگار دیاں مرضیاں دا مالک کون بولو تمام مرضیاں دا مالک اللہ ذوالجلال اختیارات دا مالک عرش والا رحمان حسرات گل ذرا دھیان نال سنن والی جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے 4 بیٹیاں دیتیاں نے آقا 4 نال پیار کر دینے آپ دی چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ معصوم بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ کائنات دیو لوگوں گل ذرا محبت نہ سنیاں جے حضرت فاطمہ معصوم جی کلیے تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ خدیجہ رحلت فرما جاندیاں نے میرے پاک پیغمبر دی پہلی بیوی حضرت خدیجہ وفات پا گئیاں نے رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر اپنی زوجہ محترمہ سیدہ خدیجہ دی جدائی دی اندر پریشان نے میرے آقا نو جدائی دا صدمہ غم خار بیوی وفادار بیوی تابعدار بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رحلت فرما گئیاں میرے آقا چپ چپ بار جاندے نے لوگاں نو واز و نصیحت سناندے نے توحید و رسالت دیاں گلاں سناندے نے لوگ اپنے بھی دشمن بیگانے بھی دشمن لوگ میرے پاک پیغمبر دے خون دے پیاسے تے ویری میرے آقا نے جدو فرمایا لوگوں کہہ دے ہو قولوا لا الہ الا اللہ تفلحوا لوگوں کہہ دیو کامیابیاں پاؤ گے اپنے بھی دشمن بیگانے بھی دشمن میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بھونڈان دی ککھر ہلائی صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو توحیدیاں گلاں سنائیاں لوگ بھونڈان دی طرح مچھر جاندے نے لوگ خون دے پیاسے تے ویری بن جاندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے تے محمد نے بھونڈان دی ککھر ہلائی ایرانی تورانی جاپانی مکی ہندی ملائی بنے لہو دے دشمن پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڑھے خداواں دا بے عدب جمعیاں لئی پھردا ہے اکو خدا دی خدائی میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں کہہ دے ہو لا الہ الا اللہ میرے
میرے پاک پیغمبر نے جدو یہ دعوت دیتی کوئی پتھر مار دے کوئی کوڑا سٹ دے میرے پاک پیغمبر نو تکلیفاں دے رہے نے میرے پاک پیغمبر نے ایک دن بازو نصیحت کی تھی نا اینا گند چکے آپ دے سر پاک دے اندر سٹ دیتا جگاں دے پیر دیاں پیاریاں پیاریاں زلفاں حضرات سنیاں جے غور نال مٹی کٹا آپ دے جسم آپ دے چہرے کپڑیاں تے مٹی کٹا میرے آقا پریشانی دے عالم دے اندر کرے آئے نا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اجے چھوٹی جی عمر ویندی کیے بابا پریشان ہے ابو پریشان ہے ابو دے سر دے اندر کوڑا کرکٹ گند نظر آوندا ہے سیدہ فاطمہ پتہ ہی کعبہ دے رب دی قسم ہے جدوں میرے آقا کرے آیا کر دے اپنی بیٹی فاطمہ دا متھا چوم لیا کر دے پتو کی دیو باسیو بیٹی ابو جی کہہ کے اپنے بابے دا متھا چوم لیا کر دی باپ بیٹی دی پیشانی چوم دا ہے بیٹی باپ دا متھا چوم رہی ہے سیدہ فاطمہ میرے پاک پیغمبر دی داڑھی مبارک آپ دے سر پاک چو کوڑا کرکٹ صاف کر دیئے آندیے بابا ابا جان توڑا قصور کیے غلطی کیے مکے والے توانو کیوں ستان دینے ہے سیدہ فاطمہ پریشانی دی عالم اندر چند بولیاں بول دیئے نالے گلن کر دیئے معصوم ہاتھاں دے نالے آقا دے سر پاک نو صاف کر دیئے آپ دے چہرے تے داڑھی نو صاف کر رہی ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری لگتے جگر آندیے بابا توڑا قصور کیے غلطی کیے مکے والیاں نو کدے تساں گالاں تے نہیں کڑیاں مکے والیاں نو کدے تساں پریشان تے نہیں کیتا مکے والیاں نو کدے تساں تانے تے مینے نہیں دیتے ابو جی وجہ کیے پھر غلطیاں کینے قصور کیے مکے والے تو انو کیوں ستان دینے مکے والے تو اڈے تے ظلم و ستم کیوں کر دینے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے بیٹی فاطمہ اے میری اتی ہے اکوئی قصور اکوئی غلطی ہے مکے والیاں نو میں گالاں کدے نہیں کڑیاں اینا تے ظلم و ستم کدے نہیں کیتا اینا نو تانے تے مینے نہیں دینا وا نی بیٹی جیڑیاں میریاں ڈیوٹیاں نے اپنیاں ڈیوٹیاں پوریاں کر رہے وا میں مکے والیاں نو سب تو زیادہ اے جملہ تے اے جملہ انہاں نو چوبدا ہے گالاں تے نہیں کڈیاں لڑائی جھگڑا کدے نہیں کیتا میں دعوت ایک رب دی دینا وا اور مکے والے او کہہ دے اللہ الہ الا اللہ اے جملہ انہوں چپ دائے اس واسطے میرے دشمن نے اے میں نو مار دینے میں نو کٹ دینے میرے تے ظلم و ستم کر دینے سیدہ فاطمہ دیئے بابا لوگوں باپ بیٹی دیئے محبتاں کچھ عجیب نے اہل بیتنا پیار کرنے والے ہو گل سنیاں دے سیدہ فاطمہ کیاں دیئے بابا ابا جان تسی مکے والیاں نو بات کر دے ہو اے تو اڈے تے ظلم و ستم کر دینے ابو جی باہر جا کے تسی انہوں واس نہ کریا کرو ابو جی باہر جا کے انہوں تقریر نہ کرو اے تو انہوں مار دے کٹ دے ظلم و ستم کر دینے اے بابا جان میں تو اڈی فاطمہ بیٹی کو لوہے گل برداشت نہیں ہوندی اے ابو جی کر دے اندر چار دیواری دے اندر سانو جو کہنا جائے سانو کہہ لیا کرو جڑیاں توحید و رسالت دیاں گلاں سناڑیاں جے چار دیواری دے اندر گھر دے اندر ساڈے نال کر لیا کرو ابو جی اسی تواڈی دعوت بھی سناں گے اور تواڈی دعوت تے عمل بھی کران گے حضرت فاطمہ دیے بابا جان باہر جا کے رب دیاں گلاں سناندے ہو لوگ ظلم و ستم کر دینے میں فاطمہ گل کیویں برداشت کر سکنی ہاں کوئی میرے بابے نو پریشان کرے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی ننی بیٹی دیاں گلاں سنیاں آقا جلدی نال سیدہ فاطمہ نو کلیجے لا لیندے نے منہ متھا چم کے میرے آقا فرمان دینے اے میری بیٹی فاطمہ گھبران دی لوڑ نہیں مکے والے میرے سر تے پاویں گند دیاں اجڑیاں رکھن اے مکے والے پاویں میرے گلے اندر ساپے پا کے بٹ چاڑن اے لوگ پاویں مینوں پتھر
مارن پاویں کوڑا کرکٹ گند میرے جسم تے سٹ دین اے بیٹی فاطمہ گل سن لیتی ہے کھلے عام حق دا اعلان کرنا کھلے عام توحید رسالت دیاں گلاں سنانیاں اللہ پاک نے محمد دیاں ڈیوٹیاں لا دتیاں نے صلی اللہ علیہ وسلم لوگوں قصور کیے میرے آقا دا غلطی کیے میرے پاک پیغمبر دی لوگ گلے اندر صافے پا کے وٹ چاڑ دینے کتے میرے آقا دے سر دے اندر کوڑا کرکٹ گند چھوڑ دینے کتے شیب ابی طالب دی کاٹی دے اندر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ سمیت حضرات 2.5-3 سال قید دے اندر بند کر دیتا گیا بائی کاٹ کر دیتا گیا کھانا پینا بند کر دیتا گیا قصور کی ہے غلطی کی ہے لا الہ پڑھ لو لا الہ اچھی کہہ دیو لا الہ کہہ دیو لا الہ الا اللہ ایک جملہ اگر پیارے پیغمبر لوگاں دے سامنے پیش کرن حضرات مکے والے انوے جملہ چبے تکلیف ہوئے کعبہ دے رب دی قسم آج یہی قصور ہے یہی غلطی ہے کہ کشمیر دے مظلوم مسلمان او پڑھ رہے نے لا الہ فلسطین دے اندر مظلوم مسلمان ایئی جرم ہے ایئی قصور ہے ایئی غلطی ہے کہ وہ پردے نے لا الہ الا اللہ آج فلسطینی مظلوم مسلمانہ تے ظلم و ستم دے پہاڑ ٹائے جا رہے نے اسرائیل غنڈہ اے بدماش اسرائیل اے بدماش فلسطینی مسلمانہ تے ظلم و ستم کر رہا ہے حضرات کعبہ دے رب دی قسم ایک کوئی قصور ہے ایک کوئی غلطی ہے کہ لا الہ پڑھ لو اچھی پڑھ لو لا الہ اب بجلی آئے نہ آئے لائٹ جائے نہ چلی جائے پاویں انشاءاللہ آواز تو اڈے تک آئے گی آواز آ رہی ہے انشاءاللہ ذرا میں محبت نہ اپیل کرنا چاہنا ذرا قریب ہو تاکہ بات نو میں اگے توڑا کسی نتیجے تے پہنچیے اے جڑے پیچھے پائی نے ذرا قریب میرے قریب تشریف لے کے آؤ اللہ پاک شبران دی میں گوڑے گٹے چھڑ کے ذرا محبت نہ اگے قریب ہو حضرات میں دس رہا ہوا نبی رحمت صلی اللہ علیہ وسلم اگر دعوت دیں لا الہ الا اللہ اپنے بھی دشمن بیگانے بھی دشمن ظلم و ستم دے پہاڑ اور بلال کوے لا الہ الا اللہ تب دیاں ریتا اگ دے کوئلیاں تے لٹایا جا رہے ہیں حضرات خبیب نے کیا سمیہ نے کیا یاسر نے کیا عمار نے کیا حضرات مارا کھا رہے نے اپنے جسم نو ذبح کرا رہے نے قصور کیے لا الہ الا اللہ آج یہی اسیان کہ پاکستان کا مطلب کیا لا الہ بولو لا الہ الا اللہ تیرا میرا رشتہ کیا لا الہ پڑھ لو لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا ذرا سارے باواز بلند سجی بانگ کھڑی کر کے اس بات کا جواب دے پاکستان کا مطلب کیا تیرا میرا رشتہ کیا بولو تیرا میرا رشتہ کیا کشمیری مظلوم مسلمانوں سے رشتہ کیا فلسطینی مظلوم مسلمانوں سے رشتہ کیا لا الہ خدا دی قسم میں پاکستان دی خشور عوام تو اپیل کرانگا آپس دے اندر ساڑھا رشتہ مسلمان ایک دوسرے دے بھائی لا الہ الا اللہ والا رشتہ ہے اے چاند نام نہاد لیڈران دے پیچھے لگ کے ایک کرسی دی خاطر شہرت دی خاطر دولت دی خاطر عوام نو آپس اندر لڑا رہے نے مرا رہے نے خدا را پاکستان دی غیور عوام تو اپیل کرانگا ہوش دے ناخن لو ان چند نام لحاد لیڈران دے پیچھے لڑ کے ملک دا امن خراب نہ کرو ملک دے اندر اے جناب جی فتنہ نہ پھیلاؤ ایک دوسرے نو قتل و غارت پٹرول پمپاں نو آگ گڈیاں نو چلایا جا رہے ہے تانے مینے گالی گلوچ آج کوئی ہفتہ ڈیڑھ ہو گیا ہے
پورے ملک دا نظام درم برم ہے حضرات، کروڑا نہیں خرباں روپے دا نقصان ہو گیا اور ہو رہے ہیں. دعا کرو اللہ میرے تیرے ملک پاکستان دی حفاظت فرمائے. کہہ دیو نالے آن دیو پاکستان کا مطلب کیا؟ لا الہ، بولو لا الہ. پنجابی ہو یا افغان مل جانا شرط ہے ایمان. ایک ہے جسم، ایک ہے جان، ایک رسول، ایک خدا. پاکستان کا مطلب کیا؟ بڑے ٹلے ہو سارے نہیں بولے. حضرات میں دعوت امن دی دعوت دینا چاہنا. پنجابی ہو یا افغان مل جانا شرط ہے ایمان. ایک جسم، ایک جان، ایک رسول، ایک خدا. پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ تیرا میرا رشتہ کیا؟ اے اسماعیل اللہ کرے ننی کلی پروان چڑھے، پھول بڑے خوشبو مہکے، اب وقت ہے دعا ہاتھ اٹھا. پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ ایک آندہ ہے خدا دی قسم لڑائیاں جھگڑے چھوڑو، آپس کے اندر صلہ رحمی محبت پیدا کرو، ملک دا نقصان نہ کرو. ایک آندہ پاکستان نواں بناواں گے. میں اس بات دی سمجھ نہیں آ رہی. اے میرے بزرگانوں پوچھو خدا دی قسم جدو پاکستان قیام اندر آیا، پاکستان قیام اندر آیا ایویں نہیں بنیا. لکھاں قربانیاں، بے شمار قربانیاں، ظلم و ستم دے پہاڑ ٹائے گئے، قربانیاں دے بعد جا کے اے پاکستان قیام اندر آیا ہے. انشاءاللہ اسی پاکستان نو بکھرن دینا. بولو انشاءاللہ اسی کو پاکستان دے ٹکڑے ہون دینے. بولو اللہ ساڑے ملک دی حفاظت فرما اور انشاءاللہ ملک دی حفاظت کر دے رہاں گے. آندہ نواں بناواں گے. اور جدو پاکستان نواں بنیا خدا دی قسم اے اگست دا مہینہ ہے 1947. اب بزرگاں نو پوچھو جدو پاکستان قیام اندر آیا بزرگاں نے اکابرین نے ایک جملہ آواز اٹھائی کہ ملک پاکستان ایک ایسی اسلامی ریاست ہوئے گی، قومیت نہیں اسلامی ریاست جے دے اندر پنجابی ہوئے، پشتو ہوئے، افغانی ہوئے، فارسی ہوئے، کسی بھی زبان نہ تعلق رکھن والا اس ملک دے اندر امن اور سکون دی زندگی بسر کر سکے. ایک جملہ جن دیتے سبنا نو اتفاق کہ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. اس بنات پاکستان کے امندر آیا. اور سنو کعبہ دے رب دی قسم انگریز دے ایجنٹ، انگریز دے پٹھو ملک دے اندر انقلاب نہیں لے آ سکتے. اس وقت جدو پاکستان کے امندر آیا جڑے انگریز نہ ٹکرا گئے، جینا پاکستان کے آم دے اندر لے آن لی محنت کی تھی، جدو جہد کی تھی، کوشش کی تھی. کئیاں نو پابندے سلاسل کر دیتا گیا، کئیاں نو ہتکڑیاں لگا دیتیاں گئیاں، کئیاں نو جیلے سٹیا گیا، کئیاں نو کالے پانی دی سزا اور کئی بزرگاں نو سولی چڑھا دیتا گیا. اے تھے بس نہیں، کعبہ دے رب دی قسم اٹھاؤ پاکستان دی تاریخ جینا ملک پاکستان بنان دے اندر محنت تغدو کی تھی اور فوت ہو گئے. انگریز حکومت نے ان بزرگاں دیاں لاشانوں قبراں چو کٹ کے پھر دوبارہ سولی چڑھا دیتا، پھائے لگا دیتا. اور ملک پاکستان ایویں نہیں بنیا. پچھ بزرگانوں کعبہ دے رب دی قسم 1000 2000 نہیں لکھاں بے شمار بزرگاں دیاں قربانیاں اور داستانہ دے بعد پاکستان قیام اندر آیا. بوڑیاں نو شہید کر دیتا گیا، بچیاں نو نیزیاں تے ٹنگ کے 2 ٹکڑے کر دیتا گیا. نوجوان بہو بیٹیاں دیاں عزتاں ماں باپ دے سامنے لٹیاں گئیاں. اتنیاں قربانیاں دے بعد پاکستان قیام اندر آیا. انشاءاللہ جب تک جماعت اہل حدیث دا بچہ زندہ ہے ملک پاکستان نو بکھرن دینا. بولو ملک پاکستان دے ٹکڑے ہون دینے.
امن دی دعوت دے رہے ہیں، محبت دی دعوت دے رہے ہیں۔ ان چند نام نہاد لیڈران دے پیچھے لڑکے لگ کے ملک دا امن خراب نہ کرو، ہوش تے نہ کھن لو۔ خدا دی قسم انگریز دے ایجنٹ، انگریز دے پٹھو، انگریز دے ٹاؤٹ اے ملک پاکستان دے اندر انقلاب نہیں لے آ سکتے، ملک اندر امن نہیں لے آ سکتے۔ حضرات ملک دے اندر اگر سکون چاہندے ہو، امن چاہندے ہو، اگر دہشت گردی ختم کرنا چاہندے ہو، غربت ختم کرنا چاہندے ہو، اتفاق و اتحاد اور پھر رب دی رحمت چاہندے ہو، ایک کوئی صورت ہے کہ ملک اندر امن آ جائے گا، سکون آ جائے گا کہ اس ملک اندر نظام مصطفیٰ نو نافذ کرتے ہو۔ کعبہ دے رب دی قسم اختلافات ختم ہو جان گے، لڑائیاں ختم ہو جان گیا، ملک پاکستان اندر امن آ سکتا ہے، بلکہ کائنات اندر اگر امن آ سکتا ہے، ایک کوئی صورت، ایک کوئی آواز ہے کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ صحیح معنی اندر اس جملے کلمے دے تقاضیاں نو پورا کیتا جائے، اس ملک اندر رب دے قرآن نو نافذ کرو، پیغمبر دے فرمان نو نافذ کرو، انشاءاللہ ہر پاسے امن آ جائے گا، انشاءاللہ سکون آ جائے گا۔ حضرات میں جڑی بات دس رہا ہوں، دعوت دے رہا ہوں، آؤ آپس دے اختلافات چھوڑو، قرآن و سنت اختلافات ختم کر لو۔ اللہ کرے رب ان حکمرانہ نو بھی ہدایت عطا فرمائے۔ حضرات میں جڑی دعوت دے رہے ہوا کہ پاکستان کا مطلب کیا؟ یہ کوئی جملہ آج نہیں، حضرت آدم علیہ السلام آئے، انہاں بھی کیا، حضرات گل سنے آنجے کہ لا الہ الا اللہ، آدم صفی اللہ، حضرات پھر ابراہیم نبی آئے، لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ، کلمے دے دو جز، پہلا جز اوئی رہا، دوسرا بدلدہ چلا گیا، آخری نبی آئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ان قیامت تک اے حضرات اے جملہ اے کلمہ رہے گا۔ میں دسنا چاہنا کہ توحید دی دعوت رب ذوالجلال دی طرف صرف اسی نہیں، امام الانبیاء نہیں، بلکہ 1,24,000 1.5 سوا لاکھ جتنے نبی آئے تمام رب دی طرف بلاندے گئے۔ آج جگاں دے پیر اگر بلارے نے حضرات اپنے بھی دشمن لوگ بیگانے بھی، آقا فرماندے نے بیٹی فاطمہ میرا اور کوئی قصور نہیں، غلطی نہیں، ایک کوئی قصور ہے کہ لا الہ الا اللہ۔ پھر کہہ دے میرے پاک پیغمبر فرماندے نے پتر فاطمہ اے بیٹی حق دا اعلان کھلے عام کرنا، لوگ دشمن بنن جا لوگ گلے اندر صافے پاک کے واٹے چاڑن پتھر مارن، اللہ پاک نے محمدیاں ڈیوٹیاں لا دیتیاں نے صلی اللہ علیہ وسلم۔ حضرات میں بات نو اگے توڑنا چاہنا، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی آپ دی پیاری لخت جگر آپ دی بیٹی فاطمہ ادھر جوانی اندر قدم رکھ رہی ہے، ادھر کی ہے آقا مکہ چھڑ کے مدینے دا فیصلہ اللہ پاک دی آرڈر نال ہجرت دا فیصلہ کر لے آئے۔ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مکہ و مدینے چلے گئے، صحابہ بھی چلے گئے، آپ دیاں بیٹیاں بھی، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا اے مکہ اندر۔ حضرات گل سنیاں جے میرے پاک پیغمبر جدوں معراج تے گئے، معراج تو پہلا شیبی ابی طالب دی گھاٹی چوں باہر نکلن تو بعد نبوت دا 10واں سال حضرت خدیجہ فوت ہو گئیاں نے رضی اللہ تعالی عنہا۔ پر
کعبہ دے رب دی قسم ہے میرے پاک پیغمبر پوری زندگی حضرت خدیجہ نو یاد کر دے رہے آقا نیوی پاک کے بہ جایا کر دے فرمایا کر دے واہ خدیجہ خدیجہ اسی واہ خدیجہ خدیجہ اسی رضی اللہ تعالی عنہ میرے آقا جدو قربانی دے جانور ذبح کر دے قربانی دے جانوراں دا گوشت سیدہ خدیجہ دی سہیلیاں دے کرے پہنچان دے خوشی آئے میرے پاک پیغمبر خدیجہ نو یاد کریا کر دے ایک دن حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے سونے وڈیری عمر دی بی بی خدیجہ اجے بھی خدیجہ خدیجہ کر دے ہو اللہ پاک نے اور توانو بڑیاں پیاریاں بیویاں دیتیاں نے میرے آقا فرمان دینے عائشہ واہ خدیجہ خدیجہ اسی آقا جدو خدیجہ دا نام آیا کردہ پتو کی دیو باسیو کعبہ دے رب دی قسم آقا انج جھوم جایا کر دے فرمان دے عائشہ خدیجہ دے بطن جو اللہ پاک نے میں نو 4 بیٹیاں دا منہ ویکھنا نصیب فرمایا 2 پتر دیتے میری خدیجہ خدیجہ اسی خدیجہ جدو میرے گھر دے اندر آئی نبوت اللہ پاک نے نبوت دیتی میں مکے والیاں نو توحید رسالت دیاں گلاں سناندا لوگ پتھر مار دے میری خدیجہ میں نو حوصلے دیا کر دی میرے زخمات پائے رکھیا کر دی آقا پھر نیوی پا کے بہ گئے آقا فرمان دینے واہ خدیجہ خدیجہ اسی رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حجرے دی اندر لیٹے نے بار سین دی اندر بیڑے دی اندر حضرت خدیجہ دی بہن حالاں آئی حضرت خدیجہ کئی دن ہو گئے دنیا تو چلیاں گئیاں برے گزر کے دنیا تو تشریف لے گئیاں نے حضرت حالاں دا نام ہے سیدہ حالہ رضی اللہ تعالی عنہ امی عائشہ نال محوے گفتگو آپس اندر گل بات کر رہیاں نے میرے آقا حجرے دی اندر لیٹے ہوئے نے اچانک میرے آقا جلدی نہ اٹھے جگہ دے پیر جلدی نہ اٹھ کے بہ گئے فرمان دینے نہیں میری عائشہ نہیں میری عائشہ انج لگ دائی جی میں میری خدیجہ آ گئی ہوئے انج لگ دائی جی میں میری خدیجہ آ گئی ہوئے امی عائشہ جلدی نہ میرے پاک پیغمبر دے کول آئیاں امی جان عائشہ فرمان دیا نے سونیا او بڑیری عمر دی بی بی خدیجہ انہوں کئی سال ہو گئے دنیا تو گئی خدیجہ نہیں خدیجہ تے فوت ہو گئیاں نے آقا علیہ السلام دینے میں آواز سنیے امی ایشان دیے سنیا او خدیجہ نہیں خدیجہ دی بہن حالائیں رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نے جدو سنیا فرمایا عائشہ ویکھنا حالاں دی آواز میری خدیجہ نال کتنی مل دی جل دی ہے آقا پھر نیوی پا کے بہ گئے تھوڑی دیر بعد سر اٹھایا جگہ دے پیریں جو جھومن لگ پہ فرمان دینے واہ خدیجہ خدیجہ اسی اور پتو کی دیو باسیو انج بندہ انہوں یاد کردہ ہے جڑا ہر ویلے دل وچ واسدہ ہوئے واہ اما خدیجہ میں تیری عظمت تو صدقے چاہواں تو ہر ویلے میرے پاک پیغمبر دے دل اندر وسن والی ہیں رضی اللہ تعالی عنہ سیدہ خدیجہ فوت ہو گئیاں آقا ہجرت کر کے مکہ و مدینے چلے گئے ہم حضرت فاطمہ نے جوانی اندر قدم رکھیا ادھر کیے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ابو بکر عمر دے پیغام آئے رضی اللہ تعالی عنہما آپ فرمان دیں اللہ دے حکم دا انتظار کرو ابو بکر تے عمر حضرت علی المرتضیٰ دے کول گئے حضرت علی کوڑا یا اونٹ چاردہ پہ ہے حضرت علی دے کول گئے ابو بکر آندے نے علی پیاریا اوے علی پیاریا جگہ دے پیر دی بیٹی فاطمہ جوان ہو گئی ہے آقا شادی کرنا چاہندے نے انج کر
جا کے نبی پاک دی بیٹی فاطمہ دا اپنے واسطے رشتہ مانگ لے. حضرت علی آندے نے ابو بکر پیاریا ابو بکر پیاریا کیڑا منہ لے کے میں جاواں, میرے پلے تے شے نہیں, اپنا مکان کوئی نہیں, کھان واسطے کر ڈنگ دا آٹا نہیں, دولتاں کوئی نہیں, مال کوئی نہیں, اپنا مکان کوئی نہیں, میں غریب ماڑا بندہ ہوں. حضرت ابو بکر آندے نے عمر فرماندے نے علی جاتے صحیح ایک واری پیارے پیغمبر دے کول سیدہ فاطمہ دا رشتہ تے مانگ, اللہ ذوالجلال بہتریاں پیدا فرما دین گے. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر تشریف فرما. حضرت علی چل دے آئے, اینج شرمندے ہندے آ کے میرے آقا دے کول خاموشی نال بہ جاندے نے. آقا ایک روایت اندر آندا ہے حضرت علی نے پوچھیا, ایک روایت اندر آندا میرے آقا خود پوچھدے نے علی خیر نال آیا ہے, علی خیر نال آیا ہے, علی کتے فاطمہ نال شادی تے نہیں کرنا چاہندا, فاطمہ دے نال نکاح دا ارادہ رکھنا ہے کہ فاطمہ دا رشتہ منگن آیا ہے. حضرت علی فرماندے نے ہاں سونیا دل کر دے تساں مینوں اپنا بیٹا بنا لو, اپنا دماد بنا لو. میرے پاک پیغمبر دے چہرے تے مسکراہٹ, میرے آقا دا چہرہ کھل کھلا اٹھدا ہے. آقا فرماندے نے اہلا و سہلا مرحبا علی جی آیا نو, اللہ پاک بہتریاں پیدا کر دے گا. ادھر کی ہے میرے آقا اٹھے کرے چلے گئے. آقا فرماندے نے علی میں تینوں مشورہ کر کے دساں گا. میرے پاک پیغمبر کرے گئے رسی, میرے پاک پیغمبر کرے گئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کول جا کے مشورہ کر دینے. ادھر کیے علی چل دیاں باہر نکلے رضی اللہ تعالی. ابو بکر عمر نال ملاقات ہوئی. حضرت ابو بکر آندے نے علی کی بنے ہیں رضی اللہ تعالی عنہما. سیدہ علی آندے نے جب حضرت علی حیدر قرار فرمان دے نے ابو بکر پیاریا جگاں دے پیر نے بڑی خوشی دا اظہار فرمایا ہے. آقا علیہ السلام دے چہرے تے تبسم تے مسکراہٹ سی. ابو بکر فرمان دے نے علی پھر گھبران دی کوئی ضرورت نہیں, انج لگدا ہی جویں جگاں دے پیر اپنی بیٹی دا نکاح تیرے نال فرما دین گے. سبحان اللہ سبحان اللہ. ادھر کی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کرے گئے تے میرے آقا اپنی بیٹی فاطمہ دے کول بہ گئے. ہائے میرے اللہ بیٹیاں والے ہو تیاں والے ہو سنیا جے. میرے آقا کول جا کے بہ گئے, فرمایا پتر فاطمہ نہیں بیٹی ہے, میں تیرا بابا محمد تیرے نال گل کرنا چاہنا. بیٹی اگر تیری ماں ختیجہ زندہ ہوندی, کاش اج ختیجہ زندہ ہوندی, ساریاں گلاں تیرے نال پہ کر لیندی. تیری امی ختیجہ تے فوت ہو گئی ہے, میں نو تیری ماں والیاں ڈیوٹیاں آپ نبھانیاں پہ رہیاں نے. اے بیٹی تیرے نال مشورہ کرنا آیا. آج علی آیا ہے رضی اللہ تعالیٰ نے تیرا رشتہ منگن واسطے آیا ہے. علی تیرے نال نکاح کرنا چاہتا ہے. پتر فاطمہ ذرا بول کے میں نو جواب دے, تیرا کی خیال ہے؟ نہ علی میرے آقا فرماندے نے فاطمہ ٹھیک ہے علی غریب ہے, علی دے پلے کاکھ نہیں, علی دا اپنا ذاتی مکان کوئی نہیں رضی اللہ تعالی. علی کل دولتا نہیں, پر آقا فرماندے نے فاطمہ علی ایمان والا ہے, علی دین والا ہی, علی اسلام والا ہی رضی اللہ تعالی. میں دولتا نہیں ویکھیاں, میں دین ویکھے آئی. حضرت فاطمہ خاموش نے جواب نہیں دیتا, خاموش نے. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قانون بنا دیتا ہے. لوگوں بالغہ عاقلہ بیٹی کل پوچھیا جائے تیئے تیرا فلاں جگہ تے نکاح کرنا چاہنے ہیں, فلاں جگہ تے تیری شادی کرنا چاہنے ہیں, بیٹی ہاں کہہ دے وے ٹھیک ہے. اگر بیٹی خاموش رہے او دے اندر ماں باپ بیٹی دی رضا مندی سمجھیا کرن. فاطمہ خاموش ہے, آقا نے سیدہ فاطمہ دی خاموشی نو رضا مندی جانیا.
فرمایا علی انج کر تیاری کر کے فلاں دن برات لے آئی، میں فاطمہ دا نکاح پڑھا کے تیرے نال الوداع کر دیاں گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہاں کر دیتی ہے۔ ادھر فاطمہ علی دی شادی دی تیاریاں نے۔ حضرات گل سنیاں جے، حضرت علی دے کول ایک زرہ ابو بکر عمر نال نے زرہ لے کے بیچن واسطے باہر نکلے تاکہ علی دی شادی دی تیاری کیتی جائے۔ رضی اللہ تعالی چل دیاں بازار دے اندر سیدنا عثمان بن عفان نال ملاقات ہوئی۔ فرمایا حضرت عثمان نو اے زرہ بیچنا چاہنے ہاں۔ حضرت عثمان آندے نے کتنے پیسے؟ حضرات گل بات چلی نا 400 درم و دینار دی او درہ او زرہ حضرت علی دی زرہ 400 درم و دینار دی حضرت عثمان نے خرید لی۔ رضی اللہ تعالی پیسے دے دیتے نے۔ ابو بکر فرماندے نے عثمان پیاریا حضرت علی دی شادی ہے، ساڈے ویر علی دی شادی ہے، بھائی علی دی شادی ہے، شادی دی تیاری کر رہے ہیں، زرہ بیچ رہے ہیں۔ عثمان نے زرہ لے لئی، پیسے دے دیتے نے، اینج واپس ترن لگے نا میرے پاک پیغمبر دا دورہ دماد۔ حضرات گل سنیاں جے، سیدنا عثمان بن عفان سب کہہ دو رضی اللہ تعالی عنہ آواز مار کے فرمان دینے ابو بکر پیارے علی پیارے گل سنو۔ حضرت ابو بکر آندے نے میرے دل دے اندر خدشہ لاک ہویا، زرہ کافی پیسے اندی بک چکی ہے کہ عثمان سودا واپس ہی نہ کر دے وے۔ واپس آ کے اسی کول کھڑ گئے، حضرت عثمان کھڑے ہوئے آندے نے ابو بکر پیارے ساڈے ویر علی دی شادی ہے تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ دے نال علی دی فاطمہ دے نال شادی ہے۔ رضی اللہ تعالی زرہ 400 درم دی میں خریدی ہے، 400 درم بھی دے دیتے نے۔ فرمایا علی زرہ بھی لے جا، پیسے بھی لے جا، عثمان تیری شادی دی خوشی دے موقع تے پیسے بھی دینا چاہتا ہے، زرہ بھی تینوں تحفے اندر دینا چاہتا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے لوگوں، ایتھے لڑائیاں تے تساں پائیاں نے، لڑائیاں لوگاں نے پائیاں نے۔ ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی حضرت علی المرتضی آپس دے اندر بھائی بھائی میں، صحابہ سارے آپس اندر بھائی بھائی، اینا دا کوئی لڑائی تے جھگڑا کوئی رولا رپا نہیں۔ رب اینا تے راضی ہے، اے رب نال راضی میں۔ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ جتنے میرے پاک پیغمبر دے غلام آپس دے اندر نرم، کفر دے مقابلے اندر سخت نے۔ ادھر کیے میں دسنا چاہنا حضرت علی فاطمہ دی شادی دیاں تیاریاں، علی برات لے کے تیاریاں کر کے آقا دے گھر نو آ رہے نے۔ ادھر کیے میرے پاک پیغمبر فرماندے نے اپنی بیویاں نو بلایا، فرمایا فاطمہ دی شادی ہے، فاطمہ نو دلہن بنا دیو، ان دی تیاری کر دیو۔ اہل بیت نہ محبت کرنے والے ہو، سنیا جے گل ذرا دھیان نال، اہل بیت نال پیار کرنے والے ہو، کعبہ دے رب دی قسم ہے میرے پاک پیغمبر نے فرمایا فاطمہ دی شادی ہے، انج کرو تیاری کرواؤ۔ پتو کی دیو باسیو تیاری کی کروانی ہے۔ سیدہ فاطمہ نے جیڑا جسم تے کپڑیاں دا جوڑا پایا ہے انہوں دوبارہ تو کے پہنا دیتا گیا ہے۔ سپیشل کوئی لہنگا تے بھی 25,000 40-50,000 والا سوٹ نہیں منگوایا گیا۔
فرمایا کعبہ دے رب دی قسم ہے جنتی بیبیاں دی سردار حسنین دی اماں جان علی دی بیوی اور میرے پاک پیغمبر دے جگر گوشہ دل دا چین مقام شان بڑھائے کعبہ دے رب دی قسم اسے پرانے جوڑے نو تو کے دوبارہ پہنایا گیا سیدہ فاطمہ دلہن بن گئیاں نے ادھر کیے علی رضی اللہ تعالی عنہ دے نال میرے آقا نے نکاح کر دیتا رخصتی دا ٹائم آیا مک دی مکاوا میرے پاک پیغمبر بیٹی نو الوداع کر رہے نے بیٹی نو کروں الوداع علی دے نال تورن لگے نے بیٹیاں والے ہو تیاں والے ہو ماں باپ تے ٹائم بڑا عجیب ہوندا ہے وقت بڑا ماں باپ تے عجیب ہویا کردا ہے جیڑی بیٹی جم کے جوان ہوئی آج اپنے خاوند دے نال دوسرے گھر دے اندر جا رہی ہے کتے بڈھی ماں نکرے لگ کے روندی ہے کتے بڑا باپ نکرے لگ کے روندا ہے جوان پائی روندے نے اے او بیٹی صبح اپنے ابو لی کتے ناشتہ تے چائے بناندی نظر آندی ہے اے بیٹی کتے امی لی کھانا پکاندی نظر آندی ہے اپنے ویر پائی لئی کتے جناب کپڑے استری کر رہی ہے کتے جناب جتیاں پالشاں کر رہی ہے پرانے کالج سکول یونیورسٹی جانا ہے اللہ دی قسم جدو بیٹی پہن نو الوداع کرو بڑا عجیب وقت ہوندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا الوداع کر رہے نے تمام ازواج مطہرات جمانے آقا توڑ دینے پہ سیدہ ام سلمہ میرے آقا علیہ السلام دی بیوی ہے ام سلمہ رضی اللہ تعالی عنہ نائی رہ گیا بول اٹھیاں آندیاں نے فاطمہ کاش تیری امی ختیجہ زندہ ہوندی کاش آج ختیجہ زندہ ہوندی کتنی چاوانا اپنی بیٹی نو الوداع کر دی کتنی چاواں نال بیٹی نو الوداع کر دی حضرت ختیجہ دا جدو نام آیا میرے پاک پیغمبر دے کناں دے اندر سیدہ ختیجہ دا نام پہنچیا نا آپ فرما دینے نی ام سلمہ کس موقع تے ختیجہ نو یاد کرا دیتائی واہ ختیجہ ختیجہ اسی میں نو ختیجہ کیا کر دی محبوب اینجے لگ دائی جی میں سب تو چھوٹی بیٹی فاطمہ دی خوشی شادی دے موقع تے جی میں لگ دے میں دنیا چھڑ جانا ہے اور پتو کی دیو باسی ہو جی میں بیمار ماں پہ دکھی ماں پہ آندے نے ایسے میرے پتر دی جلدی شادی کر دے ہو ایسے بیٹی دی جلدی شادی کر دے ہو زندگی دا وسا زندگی دا پتہ نہیں فاطمہ رضی اللہ تعالی عنہ دے متعلق سیدہ ختیجہ نے فرمایا کر دیا پتہ نہیں خوشی دے موقع تے میں ہوا یا نہ آقا فرمان دے نے واہ ختیجہ ختیجہ اسی رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ دے کنی آواز پہنچی ڈیکر نکل پڑیا ایک ماں دی جدائی دا صدمہ یتیم نی مانی فاطمہ نو ماں ختیجہ دی جدائی دا صدمہ فاطمہ رو رہی ہے رون لگ پیا اور کیوں نہ روے فاطمہ ایک فاطمہ اس واسطے بھی رون دی ہے کہ میرا کوئی ماں جمعہ ویر نہیں جیڑا میرے سر تے ہاتھ رکھ کے کروں الوداع کرے پہنا نو ویران تے بڑے مان ہوندے نے اور ویران نو پہنا نال بڑیاں محبتاں ہوندیاں نے سیدہ فاطمہ دیئے ایک تے میرا ویر بھی کوئی نہیں دوجی میری ماں آج کوئی نہیں سیدہ فاطمہ رون لگ پئیاں لوگوں ماں دی محبت بھی کچھ عجیب ہے ایک امی ماں والی ایک امی محبت والی ایک امی محمد والی ایک امی مکہ والی ایک امی مدینے والی ایک امی موت والی ہے ساری امی مانے پر کعبہ دے رب دی قسم محمد والی می مندر اللہ پاک نے امت دا درد رکھے ہے ماں والی می مندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے ماں ایک بہشت دبوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دکے پین انانو تے
مر گئی جناں دی ماں اوے عبد ستارہ ماں پیو پیارا اوے عبد ستارہ ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی اندشے اتے قبر ستان انانو لوگوں ماں دی محبت کچھ عجیب ہوندی ہے اللہ دی قسم ماں دا دل بڑا نرم اولاد پاویں جنج دی ہوئے ماں کدے اولاد نو پورا پلا نہیں آندی پوت دے پاویں علامے آن پتر پاویں جویں دا ہوئے ماں کدے اپنے پوت نو اپنی اولاد نو برا پلا نہیں آندی صاحب دل ایسے واسطے آندا ہے پوت پاویں برا ہووے ماں برا آندی نہیں پوت پاویں برا ہووے ماں برا آندی نہیں مارے کے بھی بچے آندہ دکھ کدی سہندی نہیں لگن دیندی نہیں لوگو تتی ہوا ماوا جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں او پت گھر آ ماوا جدوں مر جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاوندا اے منہ متھا چوم کے تے سینے کون لاندا اے کون منگدا مگروں دعا ماواں جدوں مر جاندیاں ماواں جدوں مر جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں حضرات میں دس رہا ہوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ام سلمہ کس موقع تے خدیجہ نو یاد کرا دیتا ہی حضرت خدیجہ دی جدائی اندر بیٹی سیدہ فاطمہ بھی رون لگ پئیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے بڑھ کے فاطمہ نو کلیجے لایا فرمایا پتر فاطمہ نی بیٹی ہے اللہ دا واسطہ یہ حوصلہ کر بیٹی ہے حوصلہ کر اللہ بہتریاں پیدا کر دے گا نالی میرے آقا فرماندے نے اے بیٹی فاطمہ علی نو پریشان نہ کری علی نو تنگ نہ کری مطالبے نہ کری علی غریب ہے مطالبے نہ کری علی نو پریشان نہ کری آقا اے خاوندیاں خدمتاں کرنیاں نے انج دیاں تربیتاں کر کے میرے آقا الوداع کر رہے نے حضرات گل سن لو نیک ماں باپ چنگے ماں باپ بیٹی دی جدوں انج دی تربیت کرن اللہ دی قسم بیٹی اجڑ کے کدے کرے واپس نہیں آوندی حضرات گل سنیاں جے میرے آقا بیٹی دی تربیت کر رہے نے بیوی سو جو خاوند نو رکھے راضی پھر کہہ دیو بیوی سو جو خاوند نو رکھے راضی مننے اس دے سب اشاریانو کلی خاوندینو او محل سمجھے
نہ ویکھے کسے دے اچے چباریانو کروں تر دیا ماتی نو مت دیندی کروں تر دیا ماتی نو مت دیندی نیتی ہے میری اس گل دا خیال رکھی جتھے تیرا خاوند پیر رکھے اس جگہ تے تیے تو سر دے بال رکھی کروں تر دیا ماتی نو مت دیندی نیتیے شکر کری تو ہر حال اندر نال اپنا آپ سنبھال رکھی کروں تر دیا ماتی نو مت دیندی نیتیے جیڑی شعیب نبی دی بیٹی نے چال چلی او چال تو اوپر زمین رکھی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت فاطمہ دا علی نے نکاح کرن تو بعد آقا نے فاطمہ نو الوداع فرمایا علی دا اپنا مکان کوئی نہیں رضی اللہ تعالی ایک منگ کی مکان کرائے تے لے آئے فاطمہ نو لے کے تر پہ آقا فرمان دینے علی تو سن چلو میں آ رہے ہوں سیدہ فاطمہ علی اپنے کرے پہنچے آقا بھی پیچھے تشریف لے کے آئے حضرات کر سنیا جے میرے پاک پیغمبر آیا اجازت ملی اندر بہ گئے فرمایا علی پانی لے کے آ ایک برتن اندر پانی منگوایا جگہ دے پیر نے وضو کر کے کلی کی تھی کچھ پانی دے چھٹے حضرت علی دی جسم تے مارے کچھ پانی دے چھینٹے فاطمہ دے جسم تے مار کے میرے آقا فرمان دے نے عرشاں والے ربا اس جوڑی نو شیطان دے شر تو بچا اس جوڑی نو نیک اولاد بھی عطا فرما اس جوڑی دے اندر ربا رحمتاں تے برکتاں نازل فرما میرے آقا دعا کر کے واپس آ گئے آقا روزانہ اپنی بیٹی فاطمہ نو میرے واسطے جان دے میں آقا روزانہ نہ جان آقا دا دل بھی چین ہو جاندہ ہے ایک دن میرے آقا آئے فاطمہ دے کرے گھر میرے آقا دے کر تو تھوڑا کو دور ہے آقا فرمان دے نے پتر فاطمہ بیٹی ہے میرا دل کردہ ہے میں روزانہ تیری زیارت کرا پر تیرا مکان میرے کر تو دور ہے روزانہ تیرے بابے کو لایا نہیں جاندہ میرے آقا گل کر رہے نے سیدہ فاطمہ جلدی نہ لاندیے بابا تواڈے مکان دے کول تواڈا ایک صحابی غالباً حارثہ بن نعمان دا نام ہے اس صحابی دے بڑے مکان نے انہوں آکھو ایک مکان خالی کر دے وے اسی تواڈے گوانڈ آ جائیے میرے آقا فرمان دے نے فاطمہ بیٹی ہے انہیں اگے بھی اللہ دے راہ دے اندر بڑا خرچ کیتا ہے میرا دل نہیں کرتا کہ بار بار انہوں میں پھر کرواں اس پروانے نو پتہ لگا انہیں ایک مکان خالی کروایا سیدہ فاطمہ علی نو آقا دے گوان اندر لے آندہ سونے کنج دیاں گلاں کر رہے ہو میرا او مال جڑا تواڈے کم آئے میرے اپنے کم نالو بہتا عزیز تے محبوب ہے حضرات گل سنے آنجے زندگی گزر دی جا رہی ہے اللہ پاک نے بیٹا دیتا ہے حضرت علی نے اندہ نام اپنے بھائی والا جعفر رکھ دیتا حضرات گل سنے آنجے جعفر حضرات گل سنے آنجے حرب یا جعفر رکھیا حرب دمانی ہوندہ جنگ جو بہادر بندہ حضرت علی بڑے بہادر نے میرے آقا تشریف لے آئے فرمایا اندہ جعفر یا حرب نہیں اندہ نام اللہ دے حکم نال حسن رکھنا چاہنا رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر نے اپنے بڑے دوترے دا نام حسن
حسن رکھے ہے. اللہ پاک نے پھر وقت آیا حسین عطا فرمایا. حضرت علی نے پہلے دا نام جعفر دوجے دا نام حرب یا جعفر رکھیا. آقا آئے فرمایا علی ان دا نام چینج کر کے رب دے آرڈر نال حسین رکھنا چاہنا ہوا رضی اللہ تعالیٰ عنہما. کون؟ حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما. میرے آقا محبتاں کر رہے نے, جگہ دے پیر پیار کر رہے نے. اللہ ذوالجلال دی قسم ہے لوگوں. آقا ایک دن خطبہ دے رہے نے. حسن حسین نے سرخ رنگ دے لمبے لمبے کرتے پائے. ایک کدے کرتے پیران دے نیچے آؤندے نے, کدے حسن ڈگ دے حسین ڈگ دے کھڑے ہوندے نے پھر زمین تے گردے نے. جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا خطبہ دے رہے نے. منبر تو نیچے اترے. ہائے میرے اللہ, اہل بیت نہ پیار کرنے والے ہو, میرے آقا دی محبت دا بھی اندازہ لاؤ. اور کعبہ دے رب دی قسم ساڈا ایمان ساڈا عقیدہ ہے, اہل بیت دی محبت اہل بیت دا پیار ساڈا ایمان. حسنین کریمین دے پیران دی خاک ساڈی اکھاں دا سرما ہے. سنیا جی گل ذرا دھیان نال. آقا منبر تو خطبہ بند کر کے نیچے اترے. حسن حسین دونوں نو چکیا. آقا پھر منبر تے تشریف لے آئے. اتنیاں محبتاں آقا فرمایا کر دے اے میرے دونوں نواسے جنتی جواناں دے سردار, اے میرے جنتی پھول نے جنتی نواب نے. آقا انہاں نو چومیا کر دے سنگیا کر دے. حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے. سنیا جی گل غور نال. حضرت حسن حسین دی رون دی آواز آئی. آقا فرماندے نے پتر فاطمہ. صحابہ نال نے آقا باہر دروازے تے کھڑ گئے. فرمایا بیٹی فاطمہ گل کی ہے, حسن حسین کیوں رو رہے نے؟ فرمایا بابا کئی دن ہو گئے حضرت علی دی مزدوری نہیں لگی, بھوک دی وجہ نال حسن حسین تڑپ دینے پہ بلک دینے پہ. آقا فرماندے نے پانی لے کے آؤ. صحابہ دوڑے, پانی دی کوٹ تک نہیں ملی. حسن حسین روئی جاندے نے. میرے آقا بے چین ہو گئے. او پتو کی دیو باسیو, ایک گل مکن والی نہیں, میں بات نو اختتام دی طرف لے کے جانا چاہنا. حسن حسین دی شان بیان کرا, فاطمہ دی عظمت بیان کرا. ایک گل اللہ دی قسم ایک دو راتاں دے اندر مکن والی نہیں. میرے آقا جس زمین تے باہر گلی دے اندر بہ گئے. آقا فرماندے نے فاطمہ حسن نو باہر بھیج دے. حسن باہر آئے. جگاں دے پیر نے جلدی نال پکڑیا. حضرت حسن دی عمر اج نکی جی 4-5 سال دا ننھا جہا بچہ. آقا نے پکڑیا, ہونٹاں تے متھے تے بوسا لیا. میرے پاک پیغمبر دا دوترا حسن بھوک دی وجہ نال رو رہا ہے. امام کائنات نے اپنی زبان کڈی. ہائے میرے اللہ, میرے آقا نے اپنی زبان کڈی حسن دے منہ دے اندر پا دیتی ہے. حضرت حسن میرے آقا دی زبان نو چوس رہا ہے. کعبہ دے رب دی قسم ہے میرے آقا دی زبان وچوں اللہ جاندا پتہ نہیں دودھ دا مزہ آ رہا ہے, شہد دا مزہ آ رہا ہے, یا اتنے ٹھنڈے شربت اللہ پاک نے چلا دیتے. حضرت حسن زبان چوستے رہے. تھوڑی دیر گزری, بھوک ختم ہو گئی, چہرے تے رونقاں. حسن مسکران لگ پیا, رونا بند ہو گیا. آقا باں تو پکڑ کے آندے نے فاطمہ حسن نو پکڑ لے, حسین نو باہر پکڑا دے. حسین نو باہر پکڑایا گیا. حسین بھی رو رہے رضی اللہ تعالی. سن کعبہ دے رب دی قسم میرے آقا کیویں اپنے دوتریاں نال پیار کرتے نے. آقا نے حسین نو پکڑیا, اپنی زبان حسین دے منہ اندر پائی. کافی دیر تک حسین بھی جگاں دے پیر دی زبان نو چوستا رہا ہے. اے روایت سندن ہر لحاظ نال بالکل درست ہے. سن ذرا غور نال, میں کوئی پیدل خبراں چھڈن نہیں آیا. شریعت دے اوراق تے لکھے ہے حسین بھی زبان نو چوس رہے نے. چہرے تے رونق بحالی آ گئی, بھوک ختم ہو گئی. آقا علیہ السلام نے دونوں نواسیاں نو کرے پکڑایا تے آپ اگے تر پے. حضرات انج میرے آقا پیار کریا کر دے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی, دیگر صحابہ بھی. ایک بندہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کعبہ دے رب دی قسم پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کندیاں تے ابو بکر غالباً فرماندے نے محبوب
جی سواری بڑی پیاری ہے. آقا فرماندے نے ابو بکر سوار بھی بڑا پیارا ہے. اے سنیا جے غور نال جویں آقا پیار کردے نے اوویں خلفائے راشدین بھی محبت کریا کردے. او بھی وقت آیا بخاری اندر لکھیا ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوترا حسین کربلا دے میدان اندر پہنچیا. حضرات گل سنیا جے گلا کٹ دیتا گیا ہے. بخاری دے اندر لکھیا ہے ترمذی پڑھ کے دیکھ لیا جے زیاد ابن سکن جڑا زیاد اللہ اکبر اللہ عبید اللہ ابن زیاد عبید اللہ ابن زیاد جڑا کوفے دا گورنر ہے بہت لعین تے خبیث بندہ ہے. عبید اللہ بن زیاد ان دے سامنے حسین بن علی رضی اللہ تعالی عنہ دا میرے پاک پیغمبر دے نواسے دا سر کٹ کے ایک برتن اندر پایا ظالمہ نے سامنے رکھے ہے. حضرات گل سنیا جے شریعت اوراق تے لکھے ہے حسین جدو شہید ہوئے عمر 57 یا 58 سال دیئے داڑھی سر تے وسمہ لگے ہے. جدو عبید اللہ ابن زیاد دے سامنے اس خبیث لعین دے سامنے حسین دا سر انج پیش کیتا گیا ہے. انہیں سوٹی پھڑی ہے چھڑی پھڑی ہے انج سوٹی پکڑ کے حسین دے ناکتے مار دا ہے ہونٹاں تے مار دا ہے نالے تنزن کئی گلاں کردہ پہ ہے ہونٹاں تے سوٹیاں تے چھڑیاں مار دا پہ ہے. ایک بزرگ صحابی انس بن مالک کول کھڑے میں رضی اللہ تعالیٰ نو اگے بڑھ کے آندے نے خبردار اے عبید اللہ خبردار لانتی خبردار روک جا. عبید اللہ انج حسین دے چہرے تے سوٹیاں نہ مار انج چھڑیاں نہ مار. میں آپ ویکھیا ہے جنہ ہونٹاں تے تو اج سوٹیاں مارنا پہ آئے اینا ہونٹاں نو جگاں دے پیر چمیا کر دے سن. اینا ہونٹاں تے آقا ہونٹ رکھ کے بوسے لیا کر دے سن. اینا ہونٹاں تے علی بوسے لیا کردہ سی ابو بکر بوسے لیا کردہ سی سیدہ فاطمہ اینا اپنے پتر دن ہونٹاں نو چمیا کر دی سی. اینا ہونٹاں تے انجے چھڑیاں نہ مار اگے بڑھدا ہے لیکن بزرگ صحابی جرت نہ کر سکیا. لوگوں اے اہل بیت دی عظمت کا عباد رب دی قسم اہل بیت دی محبت میرے پاک پیغمبر پیار بھی کر دے میں اور اپنے مسلک دا عقیدہ دس دیا. ساڑھے مسلک دا عقیدہ اے وے اہل بیت دی محبت ساڑھے ایمان دا حصہ ہے ایمان دا معیار ہے. اہل بیت دے پیران دی خاک اہل بیت دے پیران دی خاک ساڑھی اکھان دا سرمہ ہے اور حسین رضی اللہ تعالی عنہ ساڑھے دل دا چین تے اکھان دا سرور میں محدثین دا جو عقیدہ ہے وہ ساڑھے مسلک دا عقیدہ ہے. قاتلین حسین مجموعی طور تے حسین ابن علی نو شہید کرنے والے ایک کوئی بھی اور جڑا عقیدہ امام ابن تیمیہ دا حضرات ساڑھے اکابرین دا ایک کوئی ہوئے جڑا حضرت حسین نو شہید کرنے والا ہے یا شہادت خوش ہویا یا قاتلین دی حمایت کیتی ہے مجموعی طور تے کعبہ دے رب دی قسم صحابہ نے اولیاء الرحمن نے ان قاتلان تے لعنت کیتی ہے اور اسی بھی لعنت کرنے ہاں. سیدہ ام سلمہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ دے کول جدو حضرت حسین دی شہادت دی خبر پہنچی سیدہ فرماندیاں نے اللہ پاک اونا دیاں قبرانو جہنم دے آگ نال بھرے جنہ سیدنا حسین بن علی رضی اللہ تعالی عنہ نو ظلمن شہید کیتا ہے. حضرات سیدہ خدیجہ سیدہ فاطمہ حسن کریمین اہل بیت انہ دی عظمت شان اے بلند اے جری بہت بلند و بالا ہے. اللہ پاک نے ان لوگوں نو پاک کر دیتا ہے اپنی طرف خصوصی پروٹوکول اور مقام عطا فرمایا ہے. میں ایک نکمہ جیا بیکار طالب علم ایک رات یا گھنٹے اندر انہ دی شان کیویں بیان کر سکنا. ہاں صحیح معنی اندر حضرات اللہ پاک دے آگے دعا ہے صحیح معنی اندر اہل بیت دی عظمت شان مقام سمجھ کے اللہ اہل بیت نہ محبت کرن دی انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. تقریباً غالباً
حضرات 1 گھنٹہ اور 38 منٹ ہو چکے نے، یعنی پونے 2 گھنٹے ہونے والے نے. یقیناً ٹائم کافی تسا احباب دا، پھر بھی بات مکمل نہیں ہو سکی. زندگی رہی دوبارہ پھر کتے اللہ پاک نے موقع دیتا، اتو بات آگے شروع کر لیں گے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ایک اعلان ہے، دار التوحید اسلامک سیڑھی سینٹر ساڑھے محترم بھائی عبدالحمید محمدی صاحب، سیف اللہ اور محمد سعید نزد جامع مسجد خالد بن ولید رضی اللہ تعالیٰ ریلوے اسٹیشن اور ہائی وینڈ ساڑھے محترم بھائی آئے نے. انشاءاللہ آج دے پروگرام دے مکمل ویڈیو تساں احباب نوں مل جائے گی. دیگر علماء کرام دے پروگرام بھی انشاءاللہ حاصل کرے جے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. مسجد انتظامیہ، جماعتی نمازی، پروگرام کروان والے اور ساڑھے محترم بھائی انعام اللہ صاحب سبزی منڈی والے، محترم بھائی چودھری انعام اللہ صاحب، اللہ پاک انہوں دی محبت قبول فرمائے. بڑی محبت اور بڑے پیار نال ماشاءاللہ تشریف بھی رکھ دینے. اور تساں سارے دوست احباب مولانا شعیب امین صاحب، قاری محمد آصف تبسم صاحب، محترم بھائی ہاں جی محترم بھائی حاجی توفیل صاحب حافظ اللہ تعالی، انہوں نے بیٹے قاری عبدالغفور صاحب کی نام بھائی فاروق صاحب، اللہ پاک سبران دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا حی قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس وشف انت شافی لا شفا الا شفاک وشفا الغدر ساکما. یا اللہ بیماران شفا عطا فرما، مقروض بندیاں دے قرض دور فرما، پریشان بندیاں دے پریشانیاں دور فرما. اے اللہ ساڑھے وطن عزیز ملک پاکستان دی حفاظ فرما. اے اللہ جنہ چند لوگوں نے ملک دے اندر فتنہ برپا کیتا ہے، اللہ انہوں نے ہدایت عطا فرما. اے اللہ اسلام اور اسلام والے نے ترقی عطا فرما. اے اللہ اسلام اور ساڑھے اسلام آباد دی بھی حفاظت فرما. اے اللہ ساڑھے ملک پاکستان دی حفاظت فرما. اے اللہ ساڑھے ملک پاکستان دی پاک فوج دی حفاظت فرما. اے اللہ آپس دے اندر لڑائیاں جھگڑے حسد بغض، اے اللہ عداوتاں تنظیمی جماعتی اختلافات ختم کر کے آپس اندر پیار محبت نہ زندگی بسر کرن دی توفیق عطا فرما. اے اللہ پاکستان دی ترقی دے بارے سوچن دی سانو توفیق عطا فرما. اے اللہ ساڑھے پاکستان نو مزید ترقیاں عطا فرما. حاسدین دے حسد، شیطان دے شر اور اے اللہ دشمن جو اندیکھیاں طاقتاں ملک پاکستان دے اندر شرارت کروا کے فتنہ اور ملک دے اندر جو نظام درم برم دیکھنا چاہتے ہیں، اللہ ان طاقتوں نیست و نابود فرما. اے اللہ ساڑھے ملک پاکستان دی حفاظ فرما، اسلام والیاں دی حفاظ فرما. ساڑھے ملک نو امن دا گہوارہ بنا دے. اے اللہ ساڑھے ملک پاکستان نو امن دا گہوارہ بنا. اے اللہ جتنے دوست احباب محبت نہ تشریف رکھ دے لے، اے اللہ صحیح معنی اندر آج دا پروگرام میں نہ سنیا، قرآن و سنت سنا کر کے عمل دی توفیق عطا فرما. اے اللہ جب تک زندہ رکھے دین اسلام تو جد موت ہے دین اسلام دے خاتمہ بالایمان فرما. عرشاں والے ربا اہل بیت دی سچی محبت نصیب فرما. اہل بیت جس طرح مصیبتاں پریشانیاں دے اندر انہاں استقامت اختیار کی، سانو بھی اہل بیت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما. رب ارحمہما کما ربیانی صغیرہ. اے اللہ خطیب پاکستان مولانا قاری محمد یاسین بلوچ صاحب پچھلے دن انہاں دا آپریشن ہوا ہے پینڈس دا، دعا کرو اللہ پاک تندرستی عطا فرمائے. اے اللہ ساڑھے شیخ مولانا قاری یاسین بلوچ صاحب نو مکمل تندرستی والی لمبی زندگی عطا فرما. اے اللہ خطیب پاکستان مولانا قاری خالد مجاہد صاحب، مولانا قاری تاج الدین شاکر صاحب، اے اللہ محترم مولانا شعیب امین صاحب، دیگر علماء طلباء محترم مولانا حافظ عمران صاحب، اے اللہ سب نے دی محنتاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول فرما. دینی کم اے اللہ جو محنتاں کر رہے ہیں دی خدمات قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.